السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفثه، بسم الله الرحمن الرحيم، يا
أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. اے ساری دنیا اللہ پاک بنائی سانجی ہور شریک نسانی کائی. بولو تو صحیح. اپنے خطبے دا آغاز اللہ دی توحید تو ہو رہا ہے، رب دے ترانیاں تے مٹھیاں تے سونیاں بولیاں تو ہو رہا ہے. توجہ میرے ور رکھنا ذرا، ایک ایک جملہ اللہ ذوالجلال دی قسم آب زر دے نال لکھیا جائے حق ادا نہیں ہو سکدا. اے ساری دنیا اللہ پاک بنائی سانجی ہور شریک نسانی کائی اور مرغی دے وچ انڈا نہ روشن دان اس دا روزی پیا دیندا اوتھے ایک نگران اس دا تے ڈائی کیتی فٹ تے رکھیا سچائے چوں چوں کردا باہر نکلیا بچائے تے بلی ویخ کے ماں ول پجدا نسدائے آ گیا دشمن مانو دسدائے اے سجن دشمن دی کن گل سمجھائیے سانجی ہور شریک نسانی کائیے اور پتھر دے وچ کیڑا نہ ڈنڈی بنائے. ڈنڈی بننا سمجھ دے ہو نا؟ پتھر دے وچ کیڑا نہ ڈنڈی بنائے رزق پیا کھاندا اوتھے ون سونائے نہ کوئی گیٹ تے نہ کوئی رستہ جاندا اے ہر ویلے پیا ساوے پتے کھاندا اے نرم نرم اے کیڑا پتھر وچ وسدا اے پتھر دے وچوں نکل کے گلاں دسدا اے گوجرا دے اہل ایمان آئے ہو نبی دا کلمہ پڑھنے والے آئے ہو نبی دے پروانے آئے ہو پیارے ہو چھوٹا جہا کیڑا اے رب نے دماغ کنا دتا اے عقل کنی کوئے گی انسان سوچ ہی نہیں سکدا ساڈیاں اکھاں جڑیاں اپنی اکھاں دے اندر ساڈے کیمرے جڑے لگائے نے اے کیمرے اس کیڑے مکوڑے دے دماغ نو دیکھ نہیں سکدے لیکن رب نے سوچ تے عقل کنی دتی اے اے پتھر دے اندروں نکل کے گلاں کی دسدا اے او گل سمجھا چھوڑیے جڑی چار چار من دا انسان ہو کے بڑی بڑی عقل تے بڑا بڑا مالدار ہو کے زمیناں دا مالک ہو کے گل نہ سمجھ سکیا کیڑا تے مکوڑا پتھر وچوں نکل کے آندا کیے بس اکو دی ایتھے پہنچ رسائیے سانجی ہور شریک نتانی کائیے اے ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نسانی کائیے. صدق اللہ العظیم. سامعین محترم، علماء کرام، بزرگوں، دوستوں، اسلامی روحانی ماؤں اور بہنوں،
اج دا اے عظیم شان خطبہ جمعۃ المبارک جو گوجرا شہر محترم جناب حافظ سعید صاحب حفظہ اللہ تعالی دی محبت پیار اور بالخصوص ساڑے بڑے ہی معزز اور شاعر اسلام نعت خان محترم جناب کامران مغل صاحب، عثمان مغل صاحب، محترم بھائی فاروق طیب صاحب حفظہ اللہ تعالی، اللہ تعالیٰ انہاں جواناں دی جوانی اندر برکت فرمائے، اللہ انہاں دی محبت پیار اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ میں بالاختصار اپنی بات نو تھوڑے جے وقت دے اندر ایک اہم ترین مسئلہ تواڈے سامنے رکھنا چاہنا، توجہ میرے وال رکھنا۔ پہلی گل تے اے نوٹ کرو کہ جنہیں تسی وقت دے نال آ کے خطیب دے خطبہ شروع ہون تو پہلے جنہیں تسی آ گئے سو نا، اللہ دی قسمیں دن رات تقریراں کری دیاں نے، جمعے پڑھائی دے نے، علماء کرام دیاں مجلساں دے اندر بہیدا ہے، حدیث دیاں انیاں کتاباں پڑھیاں نے، پڑھ رہے ہیں، مطالعہ کر رہے ہیں، لیکن میرے کولوں تہاڈی عظمت بیان کرن جوگے میری زبان دے اندر الفاظ نہیں ادا ہو رہے کہ کنہاں الفاظاں دے نال تہاڈی عظمت نو سلام کواں کہ پہلے وقت دے اندر امام دے قریب ہو کے بیٹھے ہو تے رب دی رحمت دی لپیٹ دے اندر بیٹھے ہو، اور رب دے فرشتے تواڈے واسطے پروٹوکول واسطے آئے سن۔ اج کہندے نے فلانا وزیر آ رہا ہے، پروٹوکول واسطے تیار کیتے جاندے نے نوجوان، پروٹوکول واسطے آن والا خوش ہو جاندہ ہے۔ کنے خوش نصیب ہو تسی نوجوانوں بزرگوں، تواڈے پروٹوکول واسطے رب نے اپنے پاک تے نورانی فرشتے آسماناں تو بھیج چھڈے سن، لیکن انہاں فرشتیاں نے تواڈے نام لکھ کے ہن اس وقت خطبہ توجہ دے نال سن رہے نے اور ویکھ رہے نے سانو، لیکن تسی ہو سکتا ہے کوئی سوال کرے حافظ جی تسی کہہ رہے ہو فرشتے نظر نہیں آ رہے، نظر آ رہے تانوں کسے نو آ رہے جے، میرے نال بول دے جاؤ، تھوڑا تھوڑا ساتھ دیندے جاؤ، پیار تے محبت دا ثبوت۔ اچھا کوئی بندہ کہے کہ مینوں فرشتے نظر نہیں آ رہے حافظ جی، پھر میں کہاں گا مینوں فرشتے نظر آ جان، حافظ صاحب گل سنیا جی، مینوں فرشتے سامنے دروازے بیٹھے رجسٹر لے کے بول دے ہوئے کنا دے نال میں سنا، اینا کنا نہ سنا اکھاں نال ویکھ لواں، میریاں اکھاں دے اندر شک ہو سکدا لیکن نبی دی بات دے اندر شک ہو سکدا نہیں ہو سکدا۔ جدو سونے مصطفیٰ نے فرما دیتا ہے نظر آئے نہ آئے، محبوب دی ذات بھی آخری ہے، محبوب دی بات بھی آخری، نبی دی ذات بھی لا ریب فیہ، اور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، سارے درود پڑھو ہاں میرے تواڈے محبوب پیغمبر پوری کائنات دے سردار، میرے اور تواڈے دلاں دی ٹھنڈک رونق بہار جناب محمد، ذرا درود پڑھ کے ذرا سینے ٹھنڈ پا دو، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک دا کلمہ پڑھنے والوں، میں اور تسا کلمہ پڑھیا نبی پاک دی ذات دا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے، حدیث صحیح البخاری اندر ہے، ایسا صحابہ اندر تشریف فرما نے نبی پاک نے نا اس طرح ایک دائرہ لگا دیتا، گول دائرہ، جس طرح بندہ پیلسن دے نال ایک گول آنڈا بنا دیتا ہے، گول دائرہ لگا دیتا، دائرہ لگا کے نا درمیان دے اندر ایک نقطہ لگا دیتا، نقطہ لان تو بعد او دے نا ارد گرد اس طرح سجے کھبے آسے پاسے گول دائرے دے اندر اور نقطے دے بار بار جڑا نا اوپر نشان لاتے، لکیراں لاتیاں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے لا کے ہٹے نے، صحابہ عرض کردے نے سونے محبوب جی اے کی معاملہ ہے، اے کی سانو دس رہے ہو؟ نبی پاک نے فرمایا اے میرے صحابہ اے جڑی گول دارہ لایا ہے نا اے ہے موت، گول دارہ کی ہے موت، جن کسے پاسیوں راہ نہیں، آخر کر موت آنی ہے، اور درمیان اندر جڑا نقطہ ہے نا اس تو مراد ہے انسان، اے انسان ہے تے چار چفیرے کی ہے موت ہے۔ سونے نبی دیا جڑیاں چھوٹیاں چھوٹیاں لینا واہ ساریاں لائیاں اے کی ہے؟ آپ نے فرمایا زندگی دے اندر اس انسان نو گھیرے ہویا ہے مصیبتاں نے، پریشانیاں نے، دکھاں نے، اے سارے انسان دے ارد گرد دکھ نے، کدی سجیوں کبیوں، ایس مسئلے چو نکلدا ہے دوسرے چ پاس جاندا ہے، ادھروں نکلدا ہے تیسرے چ چوتھے چ، اے انسان دی ازمائش، اے مصیبتاں نے۔ سونے محبوب صلی اللہ علیہ وسلم جی اے انسان واسطے اینی ازمائش رب نے رکھی ہے، فرمایا کہ رب پیار بھی تے دے نالوں زیادہ کردا ہے نا۔ اگر صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین
ਨੂੰ ਪੁੱਛਿਆ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਚਾਰ ਚਫੇਰੇ ਕੀ ਹੈ, ਮੌਤ ਹੈ, ਆਖਰਕਾਰ ਮੌਤ ਆਣੀ ਹੈ। ਇਹ ਚਾਰ ਜਿਹੜੀਆਂ ਲਕੀਰਾਂ ਨੇ, ਇਹ ਜਿਹੜੀਆਂ ਛੋਟੀਆਂ ਛੋਟੀਆਂ ਮੁਸੀਬਤਾਂ ਨੇ, ਦਰਮਿਆਨ ਅੰਦਰ ਕੀ ਹੈ, ਇਨਸਾਨ ਹੈ। ਹੁਣ ਮੈਂ ਔਰ ਤੁਸਾਂ ਆਪਣੇ ਗਿਰੇਬਾਨ ਅੰਦਰ ਝਾਕੀਏ, ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਘਰਾਂ ਨੂੰ ਦੇਖੀਏ, ਮੈਂ ਆਪਣੇ ਘਰ ਨੂੰ ਦੇਖਾਂ, ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਪਿੰਡ ਨੂੰ ਦੇਖੋ, ਮੈਂ ਆਪਣੇ ਪਿੰਡ ਨੂੰ ਦੇਖਾਂ, ਆਪਣੇ ਮੁਆਸ਼ਰੇ ਅੰਦਰ ਨਜ਼ਰ ਦੁਲਾਈਏ, ਸਾਡੇ ਮੁਆਸ਼ਰੇ ਅੰਦਰ ਕੀ ਹਾਲਾਤ ਜਾ ਰਹੇ ਨੇ। ਅਸੀਂ ਕਲਮਾ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਜ਼ਾਤ ਦਾ ਪੜ੍ਹਿਆ, ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਦਾ ਪੜ੍ਹਿਆ, ਲੇਕਿਨ ਮੁਸੀਬਤਾਂ ਨੇ ਘੇਰਿਆ ਹੋਇਆ ਤੇ ਇਹਨਾਂ ਮੁਸੀਬਤਾਂ ਤੋਂ ਨਿਕਲਾਂਗੇ ਤੇ ਕਿਵੇਂ ਨਿਕਲਾਂਗੇ? ਕੀ ਖਿਆਲ ਹੈ ਕਿ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲਮ ਨੇ ਹੱਲ ਨਹੀਂ ਦੱਸਿਆ ਹੋਏਗਾ? ਆਓ ਜ਼ਰਾ ਅੱਲਾ ਪਾਕ ਦਾ ਕੁਰਾਨ ਸੁਣੋ ਔਰ ਪਿਆਰੇ ਹਬੀਬ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਸਰਦਾਰ ਮੇਰੇ ਔਰ ਤੁਹਾਡੇ ਦਿਲਾਂ ਦੀ ਠੰਡਕ ਰੌਣਕ ਬਹਾਰ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਜ਼ਰਾ ਦਰੂਦੇ ਪਾਕ ਪੜ੍ਹ ਕੇ सीने ठंड पाओ ना, पता लगे कि नबी पाक दे परवाने बैठे ने जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम जी ऐलान फरमा दीजिए। फरमाया या अय्युहल्लज़ीना आमनुस्तईनु बिस्सब्रि वस्सलाह इन्नल्लाहा मअस्साबिरीन। ईमान वाले हो, नबी पाक दा कलमा पढ़ने वालों, अगर मुसीबत आ जाए, अगर दुख आ जाए, अगर परेशानी आ जाए, दुख केर लैन, दुखां दुख जड़े ने आके केरा पा लैन, तुसा ते मैं करना की है? ए दो कम मैं ते तुसा करने ने। रब दे कोलों मदद तलब करनी है ते अंदाज की इख्तियार करना है, तवज्जो करना। फरमाया कि आमनुस्तईनु बिस्सब्र, एक पहले नंबर ते जदों मुसीबत आ जाए, मुसीबत आ जान दे वक्त बेसब्री दे कोलों गलत फायदा नहीं उठाना। पहले नंबर ते मुसीबत आ जाए, दुख आ जाए, परेशानी आ जाए, धी अचानक बीमार हो गई है, बेटा बीमार हो गया है, 1 साल हो गया है, बंदा कंगाल हो गया है, लेकिन फिर भी बेसब्री कोलों काम नहीं लेना। एक गल नहीं करनी, बीमारी किन्नी गंदी है, बीमारी किन्नी बुरी है, बल्कि उदे ते सबर करना है। सबी सबरी वस्सलात। दूसरे नंबर ते नमाज पढ़ के, एक ते सबर करके अल्लाह कोलों मदद तलब करनी है। नंबर 2 नमाज पढ़ के अल्लाह कोलों मदद तलब करनी है। प्यारे हो, रवायत सहीह बुखारी अंदर है, मेरे तुहाडे महबूब पैगंबर पूरी कायनात दे सरदार, ओ नबी केड़ा नबी है, कुर्बान जावां उस नबी तो। असी सारी जिंदगी सानू रब 1000 साल जिंदगी दे दईए, नबी पाक दे रज रज के दिन रात दरूद पढ़ते रहिए, कुछ ना करिए, जिंदगी दा हर मिनट हर सेकंड नबी ते दरूद पढ़ते रहिए। अल्लाह दी जात दा हक अदा नहीं हो सकता कि नबी पाक जैसी अजीम हस्ती रब ने ताला दी जात ने अता फरमा छोड़ी है। वो नबी केड़ा नबी है? आओ जरा मैं मोहब्बत दा इजहार करना चाहना। ओ सोने अशान कमाल ने तेरियां जुल्फां दे, कैदी हुस्न जमाल ने तेरियां जुल्फां दे। हजे भी नहीं बोले, जुमले बड़े प्यारे ने। नबी दी शान पढ़ रहे, अंदर नाद पढ़ रहे हैं, नबी पाक दा जिक्र खैर कर रहे हैं। हर ईमान वाला इस जुमले ते बोलेगा, हर नबी दा कलमा पढ़ने वाले दा ईमान तरो ताजा हो जाएगा। सोने शान कमाल ने तेरियां जुल्फां दे, कैदी हुस्न जमाल ने तेरियां जुल्फां दे। और जद भी मैं कुरान दे वर्के खोलदा हां, जद भी मैं कुरान दे वर्के खोलदा हां, खुल जांदे ने अहवाल जो तेरियां जुल्फां दे,
قیدی حسن و جمال نے تیریاں زلفاں دے، اور کیا شاناں نے کیا باتاں نے کیا شاناں نے آقا تیرے حسین دیاں، کھیل دے رہے نال جو تیریاں زلفاں دے، قیدی حسن و جمال نے تیریاں زلفاں دے۔ اج وقت دا حکمران آ جائے، کسے شہر ضلع دے اندر آ جائے، آ کے چوکے بچے نو سینے لا لے، چوکے سر دے اتے ہاتھ رکھ لوے، یا انعام دے دوے، انعام نہ بھی دے صرف چوکی لے، وقت دا حکمران آ کے او دی خبر جیڑی ہے او جیو نیوز دی ہیڈ لائن بن جاندی ہے، اخبار دا اشتہار بن جاندا ہے۔ اس بچے نو وقت دے حکمران نے چکیا ہے، میں قربان جاواں حسین تو تے جنت دے اوپر سوار ہو کے اس جنت دیاں زلفاں دے نال کھیلدا رہیا ہے، او تیرا ذکر ہویا ہے تے قرآن اندر ہویا ہے، تیرا ذکر اخبار اندر نہیں ہویا، تیرا ذکر کتے ہویا ہے؟ تیرا ذکر اوتے ہویا ہے جدوں بھی ہر نبی دا امتی نماز پڑھے گا، نماز اندر ذکر کرے گا حسین دا، نماز اندر ذکر کرے گا امی عائشہ دا، نبی پاک دی آل دا، تسی کہو گے کتے جدوں پڑھنے آ اللہم صلی علی محمد وعلی آل محمد، اللہ رحمتاں برسا دے برکتاں برسا دے سونے مصطفیٰ تے مصطفیٰ دی آل تے مصطفیٰ دے کرانے دے۔ کیا باتاں نے حسین تیری عظمت دیاں، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام 313 دی جماعت تیار کر کے 313 دا جتھا تیار کر کے، جنہ 313 دے اندر ضعیف بھی نے، کمزور بھی نے، بزرگ بھی نے، بچے بھی نے، جوان بھی نے، بھی عورتاں بھی نے، 313 دی جماعت نو تیار کر کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی طرفوں اعلان ہو گیا ہے۔ مکے والے کہنے لگے کہ اج اسی مارکا کرنا ہی کرنا ہے، جنگ کرنی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو خبر ملی ہے کہ ادھر تے 1000 دا جتھا لے کے آ رہے نے، 1000 دا لوگ لے کے آ رہے نے، تلواراں بھی نے، کوڑے بھی نے، ساز و سامان بھی ہے۔ پیارے او تلواراں سر دے اوپر ہوئے، بتلاؤ اس تو بڑی مصیبت کیڑی ہو سکتی ہے؟ سر دے اوپر کوئی بندہ تلوار لے کے کھڑا ہوئے تے کوئی سہارا بھی نہ ہوئے، اس تو بڑی مصیبت کیڑی ہو سکتی ہے؟ دکھ کیڑا ہو سکتا ہے؟ آؤ یہی مسئلہ میں تانوں سمجھان واسطے اتنا لمبا سفر کر کے آیا۔ اگر مصیبت آ جائے، بڑی تو بڑی مصیبت آ جائے تے کس طرح حل نکلے گا اودا؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام 313 نو لے کے آئے نے، تیار کیتا ہے۔ 313 دے کول کسے دے کول تیر ہے، جدے کول تیر ہے دے کول چلان واسطے کمان کوئی نہیں، کسے کول کمان ہے دے کول تیر کوئی نہیں، کسے کول کوڑا کوئی نہیں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ بڑے پریشان نے۔ سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ رات دا وقت ویکھے آئے کہ ساڈے اندر سونے مصطفیٰ نظر نہیں آ رہے۔ واہ علی تیری عظمت تو قربان جاواں، تھوڑا جہا ہی نبی پاک تو جدا ہوندے سو تے غم زدہ ہو جاندے سو۔ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، بدر دیاں راتاں نے، کالیاں راتاں نے تے دکھاں تے غم دیاں راتاں نے، دکھ تے مصیبت دا ویلا ہے۔ میں ویکھاں کہ صحیح نبی پاک علیہ الصلوۃ والسلام کدھر غائب ہو گئے نے، کتے دشمن دے گھیرے دے اندر تے نہیں آ گئے۔ اچانک میں جا کے ویکھے آئے سونے نبی سجدے اندر پئے نے، روئی جاندے نے، رب کولو دعاواں کیتی جاندے نے۔ آمن استعینو بالصبر والصلاۃ، اللہ دے کولو صبر دے نال، حوصلے دے نال رو رو کے رب کولو دعاواں کردے نماز پڑھی جاندے نے۔ سیدنا علی المرتضی فرماندے نے، ادھر 313 سن، ادھر 1000 سن۔ اللہ نے 313 نو اللہ نے نماز دی برکت دی وجہ دے نال، صبر دی برکت دی وجہ دے نال 313 تے 313 نو 1000 تے حاوی کر چھوڑے آئے۔
ਪਿਆਰਿਓ ਜਿਸ ਨਬੀ ਦਾ ਕਲਮਾ ਮੈਂ ਤੇ ਤੁਸਾਂ ਪੜਿਆ ਏ ਉਸ ਨਬੀ ਨੇ ਸਾਨੂੰ ਦਰਸ ਕੀ ਦਿੱਤਾ ਏ ਜਦੋਂ ਮੁਸੀਬਤ ਆ ਜਾਏ ਜਦੋਂ ਦੁੱਖ ਆ ਜਾਏ ਉਦੋਂ ਸਬਰ ਕਰਨਾ ਏ ਸਬਰ ਦੇ ਨਾਲ ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਮਦਦ ਤਲਬ ਕਰਨੀ ਏ ਔਰ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਮਦਦ ਤਲਬ ਕਰਨੀ ਏ ਬੇਸਬਰੀ ਦਾ ਮੁਜ਼ਾਹਰਾ ਨਹੀਂ ਕਰਨਾ ਬੜੇ ਬੜੇ ਸਾਲ ਪੜ੍ਹੀਏ ਸ਼ਰੀਅਤ ਨੂੰ ਪੜ੍ਹੀਏ ਕੁਰਾਨ ਨੂੰ ਪੜ੍ਹੀਏ ਹਦੀਸ ਨੂੰ ਬਲਕਿ ਆਈਏ ਕੁਰਾਨੇ ਪਾਕ ਦੇ ਅੰਦਰ ਨਬੀ ਦਾ ਕਲਾਨਾ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਰੱਖਦਾ ਇਸ ਤੋਂ ਬੜਾ ਦੁੱਖ ਕੀ ਹੋ ਸਕਦਾ ਏ ਮੇਰੀ ਤੁਹਾਡੀ ਮਾਂ ਸੈਯਦਾ ਆਇਸ਼ਾ ਸਿद्दीका ਸਭ ਕਹਿ ਦਿਓ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ मोमना दी मां रजी अल्लाह ताला अनहा सैयदा आयशा सिद्दीका रजी अल्लाह ताला अनहा नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम सफर दियां तैयारियां कर रहे ने सैयदा आयशा सिद्दीका दा भी नाल प्रोग्राम बन गया है सैयदा आयशा सिद्दीका वास्ते एक ऊंटनी दे ऊपर कचावा बनाया सी उस कचावे दे ऊपर इस तरह बड़ा जिहा संदूक बनाया सी जिदे अंदर नबी पाक दी ज़ौजाए मोहतरमा मेरी तुहाडी रूहानी अम्मा मां जी आयशा सिद्दीका रजी अल्लाह तआला अन्हा सवार हो गईयां ने काफला चल पिया है एक जगह ते पड़ाव कीता है नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा ठहरे ने प्यारियो तवज्जो मेरे वर रखना मुसीबत वेले की करना है दुख आ जाए परेशानी आ जाए की करना है नबी दा कराना सामने रख लिया करो अगर घर दे अंदर बीवी दुखी है मां दुखी है बेटी दुखी है घर दे अंदर दुखी के अगर दुखा ने कचार चफेरे घेरा पाया होया है ते नबी दा कराना सामने रख लिया करो सैयदा आयशा सिद्दीका फरमांदियां ने कि मैं कज़ाए हाजत वास्ते निकल गई हां जिवें निकलियां ते मेरे कोल एक हार सी जेड़ा मैं अपनी सहेली कोलों लिया सी वो अचानक हार गिर गया ते मैं वापस जदों आई हां ऊंटां दे कोल आई हां अपने जिस जगह ते सवार होना सी जिस ऊंट ते ऊपर सवार होना सी जदों ओदे करीब पहुंचियां मैं वेख्या मैं क्या हाय अल्लाह मेरा हार किधर गुम हो गया ओ ते मैं अपनी सहेली कोलों उधारा लेके आई सा मैं वापस पलट गई उन्हां रावां दे उपर वेंदी गई हार तलाश करदी मैं वापसी जदों मुड़ी वेख्या है काफला जा चुके है काफला चला गया है मां जी बड़ियां गमज़दा हो गई प्यारिओ जरा तसव्वुर करना हुण मैं तुहाडे सामने नक्शा रखन लगा तुहाडा एक 3-4 साल या 5-7 साल दा बच्चा होए आप सही साहब तवज्जो करना तुहाडा बेटा होए हुण तुसी सफर ते जाओ कराची दा सफर शुरू करो इथों गोजरे तो टिकट लवो ट्रेन अंदर बह जाओ ते रस्ते दे अंदर बच्चा अचानक उतर जाए ट्रेन चल पे बंदा किन्ना परेशान होएगा बाप रो रो के सारी रात कदी नहीं हो सो सकदा ओदी मां नहीं हो सो सकदी क्योंकि एक बच्चा है ओनू पता ही कोई नहीं रावां दा राह ही भुल गया है मुल्क इतना बड़ा है पता नहीं अगे केड़े सफर ते जाना है इनू पता नहीं सी मां मेरी किथे रहिंदी है बाप मेरा किथे रहिंदा है हुण इतनी बड़ी मुसीबत आ गई है काफला चला गया है नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एक सहाबी दी ड्यूटी लगाई है सैयदना सफवान रज़ी अल्लाह तआला अन्हु के काफले तो पिछो जरा कोई 4-5 किलोमीटर पीछे रहा करे ताकि काफले दी कोई चीज रस्ते अंदर गिर जाए पिछो चुक के तेरे पहुंचा दिया करे बर वक्त ते उत्ते पहुंच जाया करे नबी पाक दा सहाबी आया है सैयदा आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा परेशान ने गमज़दा ने उसे जगह ते जिथे ऊंट बैठा सी उस जगह ते नाल टेक लगा के पर्दा करके चेहरा छुपया होया है ते सौ गईयां ने गम दे अंदर नींद किथे आ रही है प्यारिओ बंदा जदों दुखी होए रातां बड़ियां लंबियां हो जाया करदियां ने ओदियां ते रातां भी दिन हुंदे ने ओदे दिन भी रातां हुंदियां ने मां जी आयशा बड़ियां परेशान ने बड़ियां गमज़दा ने सैयदना सफवान रज़ी अल्लाह तआला अन्हु नबी पाक दा सहाबी आया है जदों वेख्या ते वेख्या कि सैयदना सफवान ने पर्दे दी आयत नाज़िल होन तो पहले मां जी नू वेख्या सीगा वेख्या है कि मां जी आयशा है फौरी तौर ते खड़े हो के पर्दे ने इन्ना लिल्लाही व इन्ना इलैहि राजिऊन
ہائے ماں جی اور کوئی گل نہیں کیتی. اتنی بات سنیے پہچان گئی ماں تے فوری طور اونٹ نو بٹھایا ہے. سیدنا صفوان فرماندے نے انا نلہ تو علاوہ میں کچھ نہیں کیا. ماں جی پھر چڑیاں نے اوپر اونٹ دے اوپر سوار ہو گئیاں نے. میں مہار پڑھ کے چل داریا واں, میں ماں ول نہیں ویکھیا, ماں نہ کوئی گل نہیں کیتی. لیکن کچھ بدبخت ایسے سن جنہاں نے ویکھیا اے موقع مناسبت ویکھیا اے. بعض بندیاں دا ذہن ہی انہا گندا ہوندا ہے, سوچ ہی انہی گندی ہوندی ہے. اچانک ویکھیا جائے کہ اے چاچے دا پتر ہے, اے تائے دا پتر ہے, مامے دا پتر ہے, کسے طریقے دے نال اے دے تے کوئی نہ کوئی بہتان لگایا جائے. ایک آیا ہے آن والا ویکھیا ہے, اس منافق نے ویکھ کے کی کیا ہے ہن تے صحیح قابو آ گیا ہے, نبی پاک کے کولوں اسی گن گن کے بدلے لواں گے. خبر پھیلا دیتی ہے کہ نعوذ باللہ سیدنا صفوان تے ماں جی عائشہ انہاں دے تعلقات ٹھیک کوئی نہیں, انہاں دے تعلقات ٹھیک کوئی نہیں. تے جدو ایہو جی خبر ہوئے پیاریو بڑی جلدی پنڈ اندر پھیلیا کر دیئے. بہتان لان تو پہلے ایک مرتبہ نہیں بلکہ 1000 مرتبہ سوچیا کرو کہ میں کرن کی لگاواں, میں اپنا بیڑا ہی غرق کرن لگاواں. عبداللہ ابن ابی نے بات پھیلا دیتی ہے, بات پھیل دی ام مستہ نے بھی بات پھیلا دیتی ہے, پورے شہر دے اندر بات پھیلی ہے. لیکن ماں جی نو کوئی خبر کوئی نہیں. 2-4 دن گزرے نے, ویکھ رہیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام کے صحیح طرح بول کوئی نہیں رہے. اینا غم میں ماں جی نو اجے کوئی پتہ نہیں میرے بارے افواہاں کی پھیل گئیاں نے, میرے بارے مدینے والے دی سوچ کی بن گئی ہے, فکر کی بن گئی ہے, ذہن کی بن گیا ہے. ہر بندے دے ذہن اندر ایک گل کٹ کے پر دیتی گئی سی, ہر بندہ مطمئن ہو چکیا سی گا. صدیق باپ اپنی جگہ تے پریشان ہے, نبی پاک اپنی جگہ تے پریشان ہے. ایک دن ام مستہ رضی اللہ تعالی عنہا, مستہ دی ماں ام مستہ رضی اللہ تعالی عنہا جا رہیاں نے قضائے حاجت واسطے ماں جی عائشہ صدیقہ دے نال. اچانک ٹھوڈا لگا ہے, جدوں ٹھڈا لگا ہے زمین تے جا گریاں نے تے فوری طور بول کے آندیاں نے وے بیٹا مستہ اللہ تینو برباد کرے, اللہ تینو ہلاک کرے. ماں جی نے اکھاں کھولیاں, ماں جی نے بات تے توجہ دیتی ہے, اے ام مستہ اپنے بیٹے نو بد دعاواں کیوں دے رہی ہیں؟ تے ام مستہ فرما دیاں نے عائشہ تینو کی پتہ ہے اوہی بچپن والا ذہن ہے, تو تے اینی پولی ہے, تیرے بارے تے پتہ نہیں کی کچھ ہو چکے ہے. چل گھر دے اندر جا کے میں دس دیاں. کر گئے نے تسلی نہ پورا واقعہ افک بہتان والا واقعہ بیان کر چھڑے ہے. سیدنا صفوان تیرے بارے اے دونوں دے بارے خبر پھیل چکی ہے تے ماں جی عائشہ دیاں اکھاں ڈولائیاں. ہاں ام مستہ میں بڑے دنوں تو ویکھ رہی ہاں میرے سر دے تاج نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نال صحیح طرح گل نہیں کر دے, جویں پہلے گھر اندر آندے سن صحیح طرح بول دے کوئی نہیں. ایک دن گزر گیا, 2 دن گزر گئے, ایک ہفتہ گزر گیا, 2 ہفتے گزر گئے. ماں جی عائشہ صدیقہ رو رو کے دن بھی رو رہیاں نے, رات بھی رو رہیاں نے. پیاریو کسے دی ماں بہن تے بہتان یا ایسا کوئی معاملہ کر دے اندر بن جائے, او دے باپ دے کولو پچھو جدا چٹی چادر نو داغ لگ جائے. پیڑ دے اندر رہن جوگا کوئی نہیں, مسجد دے اندر آمن جوگا کوئی نہیں رہندا, جدی بیٹی دے بارے کوئی افواہ پھیل جائے. اللہ ساڑیاں ماما بہناں دی حفاظت فرما لے. میں حیران ہونا کہ 8 مارچ والے دن نعرہ لان والیاں عورتاں, او عورتاں کہ میرا جسم تے میری مرضی, میری پین تیرا جسم نہیں نہ میرا جسم ہے, اے جسم رب دی امانت ہے, اے دا غلط استعمال نہ کر بئیں, اے دے اندر خیانت نہ کر بئیں, اے دا حساب دینا پینا ہے. میرا جسم میری مرضی نہیں چلے گی, مرضی کی دی چلے گی, اللہ دی چلے گی, او دے رسول دی چلے گی. گھر دے اندر رہ نبی پاک دی بیوی ہے, نبی پاک دی بیوی دے بارے غلط خبر پھیل چکی ہے.
ہے۔ ایک دن سیدہ عائشہ اک کے کی کہن لگیاں سونے نبی صلی اللہ علیہ وسلم دے کولوں میں اجازت لینی ہاں، میں اجازت لے کے تے واپس گھر دے اندر جانی ہاں، جے تے اجازت نہ دیتی کیا کہ نہیں عائشہ رہن دے، پھر لگدا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے نال راضی نے، ازمان واسطے آگے بڑھیاں نے۔ نبی پاک نماز پڑھا کے آئے نے، نبی پاک گھر دے اندر آئے نے تے ماں جی کہندیاں نے اے میرے سر دے تاج نبی صلی اللہ علیہ وسلم جی مینوں اجازت دے دے وہ جے میرے نال تسی خوش ہو کے بولنا نہیں، میں اپنے ابو بکر اپنے ابو جان دے گھر دے اندر چلی جانی ہاں۔ نبی پاک نے چہرہ پھیر لیا، عائشہ تیرا دل کردا ای تے میرے والوں اجازت ہے۔ جدو اینی گل کیتی ہے عائشہ صدیقہ رو پئیاں ہیں، گل سچی ہو گئی ہے، نبی پاک نو بھی یقین ہو چکے ہیں، نبی پاک بھی بڑے پریشان نے، بڑے غم زدہ نے، نبی دا کرانا ہے، اینا بڑا دکھ آیا ہے، اینی مصیبت آئی ہے، لیکن حالت کیفیت کی ہے۔ جدو اجازت لئیے پیارے ہو کہنے والو، اے میری ماں بہنوں کہنے والو، اے عورتوں نوجوان لڑکیوں کہنے والے ہو، میرا جسم تے میری مرضی۔ عائشہ رضی اللہ تعالی عنہا دے نال ناراض نے، کار اندر اختلاف بنے ہیں، بہتان لگے ہے، لیکن نبی نے بے صبری دے کولو کم لیا نہیں، تے سیدہ عائشہ نے بھی بے صبری دے کولو کم نہیں لیا۔ اج دی بی بی ہوندی تے کہندی جا چا جفاؤ تے میں او میرا کر پہ آئی، او میرے ماں باپ ہی، میں جانی ہاں سیدہ عائشہ بھی اجازت لین تو بغیر نہیں ہو نکل رہی، میرا جسم میری مرضی نہیں بلکہ میرے سر دا تاج سونا محمد اجازت دے گا تے جاواں گے۔ ایویں اچانک پوچھیا تے نبی پاک دی بیوی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا چل پئیاں نے، دروازے تے گئیاں نے، دروازہ کھٹکایا ہے، جدوں دروازہ کھٹکایا ہے تے آواز آئی ہے، ویکھیا صدیق نے کہ میری عائشہ آ گئی ہے، اندر داخل ہون لگی ہے، ابو جان فرمایا میری عائشہ دروازے تے رک جا۔ سنو اگر تیاں وسانیاں چاندے دو تے نبی دا کرانا پڑیا کرو، نبی دا کرانا پڑیا کرو۔ فرماندے نے ابو بکر صدیق عائشہ خیریت نال آئی ہے، جی بابا جان خیر نال آئی ہے۔ عائشہ میرے دروازے اندر قدم رکھن تو پہلا مینوں اے دس اپنے خاوند دے کولو اجازت لے کے آئی ہے یا بغیر اجازت تو آئی ہے؟ اپنے خاوند دے نال لڑ کے تے نہیں آئی؟ نہیں بابا جان میری کی جرت ہے، میں سونے نبی نال ناراض ہو کے آواں، سونے نبی صلی اللہ علیہ وسلم تے پریشان نے، میرے نال گل ہی نہیں کر دے، میرے بارے افواہاں پھیل چکیاں نے۔ ابو بکر صدیق آندے نے میں تے بیٹی کچھ نہیں کر سکدا۔ سیدہ عائشہ فرماندیاں نے اللہ دی قسم صفوان نے میرے نال کوئی گل نہیں کیتی، ساری رستے اندر قسماں چک دیاں رہیاں نے، میں کیا کرنا ماں عائشہ، اگر تو قسم نہ بھی چکے اسی پھر بھی منن واسطے تیار ہاں، کیوں تو تے ساڈی ماں ہے، او جڑی ماں ہوندی ہے ماں تے ماں ہی ہویا کردی ہے، او تے پوری امت دی ماں ہے۔ سیدہ عائشہ صدیقہ 1 مہینہ پورا گزر گیا، کنے دن ذرا بولو کنے دن؟ میرا خیال جمعے دا ٹائم ہو گیا، گل پوری کر لواں کتے تھک تے نہیں گئے؟ گل پوری کر لواں، کر لئیے۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ پیارے ہو، میرا جسم تے میری مرضی تے اگر دکھ آ جائے تے مصیبت آ جائے، اگر باپ دی چٹی پگڑی نو داغ لگ جائے، جدو داغ لگ جائے باپ گھر دے اندر رہن جوگا بھی نہیں، محلے اندر رہن جوگا نہیں، بازار اندر رہن جوگا نہیں، کتے جامن جوگا نہیں جے رہندا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اینے پریشان نے، 1 مہینہ گزر گیا ہے۔ ماں جی عائشہ فرما دیاں نے میری زندگی دیاں 3 راتاں اس واقعہ دے اندر ایسیاں آئیاں نے، نہ میں دن 1 سیکنڈ سو کے ویکھیا ہے، نہ میں رات 1 سیکنڈ سو کے ویکھیا ہے۔ اس غم تے اس دکھ دی وجہ دے نال میرے سر تو وال چڑھنا ہونے شروع ہو گئے۔ سر پیارے ہو، اپنے والدین نو خوش رکھیا کرو، والدین پہ اولاد دے پیسیاں دے بھکھے نہیں ہوندے،
اولاد دے بھکے اولاد دے پیسے تے دولت دے بھکے نہیں بلکہ اولاد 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 نو خوش ویکھ کے راضی ہوندے نے کدی بھی ماپے بڈھے نہیں ہوندے صرف ایک گل دی وجہ نہ توجہ میرے ول کرنا انہاں نو اولاداں دے دکھ بڈھیاں کر دیندے نے سر دے وال چٹے ہو جاندے نے جوانی اندر صرف اولاد دی ٹینشن دی وجہ تو تیاں دی ٹینشن دی وجہ تو بیٹیاں دی ٹینشن دی وجہ تو پیاریو ماں جی فرماندیاں نے میں چار پائی دے نال چار پائی بن چکی ساں بڑیاں صفائیاں پیش کیتیاں ابو بکر صدیق اپنی جگہ تے پریشان نے ایک دن ہویا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم باہر نکلے نے یہودیاں دے لڑکے کھڑے نے آندے پتہ کی نے نعوذ باللہ استغفر اللہ محمد درود دی چھلانی چاہیے صلی اللہ علیہ وآلہ وسلم اے او نبی محمد صلی اللہ علیہ وسلم جڑا مسلمانہ دا نبی او نبی ہے جدی بیوی انج انج دیئے جدی بیوی نے اے کم کیتا ہے نبی پاک دیاں کناں اندر اینی گل پئی غیرت والے بیٹھے ہو تواڈیاں وی ماواں بہناں ہون گیاں اگر چوک دے اندر کوئی اٹھ کے کہہ دے اے او بندہ جا رہا ہے جدی تی انج انج دیئے تے بندے دے دل تے کی گزر دیئے نبی پاک پوری کائنات دے سردار نبی نے جدو اینی گل سنیے میرے نبی دے صبر دے بندن ٹوٹ گئے آپ مسجد دے اندر آئے نے صحابہ نو حکم دیتا ہے میرے صحابہ سارے صحابہ نو اکٹھیاں کر لو اج کوئی نہ کوئی فیصلہ تے کر چھوڑنا ایک ماہ گزر چکے ہیں ایک ماہ ہو چکے ہیں اس مصیبت دے اندر پورا کرانا پریشان ہے صدیق دا کرانا پریشان ہے نبی دا کرانا پریشان ہے نبی دی اہل بیت پریشان ہے نبی پاک دی آل پریشان ہے پورے گھر دے اندر قیامت برپا اتنی بڑی مصیبت آئی ہے ایک مہینہ گزر گیا لیکن بے صبری کولو نبی نے پاک نے کام نہیں لیا جدوں اینی گل ہوئی ہے تے صبر دے بندن ٹوٹ گئے نبی پاک اس طرح خطبہ ارشاد فرمایا ہے صحابہ اکرام سارے اکٹھے ہو گئے نے آپ نے فرمایا ہے میرے صحابہ کوئی میرا ساتھ دے وہ اللہ کولو دعا کرو میری عائشہ تے میرے بارے کی بن چکے ہیں میری عائشہ دے بارے کی افواہ لوگاں نے اڑا چھڑیاں نے کسے صحابی دی جرت کوئی نہیں بول سکے گردنا جھکیاں ہوئیاں نے کہ ماں جی دے بارے اسی کی کہیے تے کی صفائیاں دئیے میرا کوئی ساتھ دے وہ میں بڑا پریشان ہاں ایک کون کہہ رہا ہے وقت دا امام کہہ رہا ہے جنت دا سردار ممبر رسول تے کھڑا ہو کے کہہ رہا ہے مینوں گھر والیاں دی پریشانی بڑی پریشانی بڑا دکھ ہے کوئی تعاون کیجئے کوئی دعا مینوں کوئی نہ کوئی گل دسو کسے نے سنی ہوئے کسے نے کچھ ویکھیا ہوئے کوئی گواہ تے لے کے آؤ میں فیصلہ کر دیواں شریعت دے مطابق فیصلہ کر دیواں اگر عائشہ دے بارے ایسی گل سچی ہے تاں بھی پتہ لگ جائے اگر جھوٹی ہے تاں بھی پتہ لگ جائے اینی گل کرن دی دیر سی آسمان والے رب نے ویکھ لیا اے چاں کے میرے نبی اینے غم زدہ ہو گئے نے اینے دکھی تے پریشان ہو گئے نے آسمانہ تو فوری طور تے وہی دی کیفیت جاری ہون تو ہجے چند لمحات پہلے نبی پاک فرماندے نے میرے صحابہ تسی بیٹھو میں صدیق دے کولوں جا کے مشورہ لے کے آنا وہاں صدیق کولو پوچھ کے آنا وہاں میرے سسر نے انہاں نو زیادہ پتا ہوئے گا گھر دے اندر گئے نے دروازہ کھڑکایا اپنے سسرال دا دروازہ کھڑکا کے پوری کائنات دے سردار اندر چلے گئے نے سیدہ عائشہ صدیقہ فرماندیاں نے میں ویکھیا اے نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے نے انی شرمندگی ہوئی ہے حالانکہ میں پاک بھی ساں صاف بھی ساں اللہ دی قسمیں پاک ساں لیکن میری جرت نہیں ہوئی نبی پاک دے سامنے ہو جاواں نبی پاک تو میں ہٹ گئیاں چھپ گئیاں تے میں اپنے ابو بکر صدیق باپ نو کیا ہے سونے نبی آئے نے اج گل کوئی ضرور ہے نبی پاک تے غصے اندر نہ ہون نبی پاک علیہ الصلوۃ والسلام بڑے پریشان نے اج کوئی نہ کوئی گل ضرور ہے اے ابو بکر صدیق میرے بابا جان اپنی بیٹی عائشہ دیاں صفائیاں تے پیش کر کے اگے ذرا ود کے تسی گل کرو
جدوں اگے نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرما ہوئے صدیق ول کھا کے جا کے نبی پاک دے اس طرح کنڈ دے پیچھے بہ گئے تے سر نو جھکا لے آئے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اگے اج بولن دی جرت ابو بکر صدیق دے اندر بھی کوئی نہیں. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے ام رومان، اے ام رومان جو سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ، سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ سی، آ کے پوچھے ابو بکر صدیق نو پوچھے دسو کی معاملہ پیچ آیا ہے، اے صدیق دس تو کی آنا ہے، تیرا میرے دے بارے کی خیال ہے، تو کی آنا ہے. عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نو بلایا جائے. سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آئیاں نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ویکھے اپنی زوجہ عائشہ صدیقہ نو غم دے نال مصیبت دے نال چہرے دے اوپر سر دے وال چڑھے ہوئے نے، اینا دکھ آیا ہے، اینی مصیبت آئی ہے. نبی پاک نے کی فرمایا ہے عائشہ کوئی کر دے اندر بولن دی ضرورت نہیں کر رہا. عائشہ میں تینوں مخاطب کر کے کہہ رہا توجہ کرنا جملیاں وال، اگر تیرے کولوں غلطی ہو گئی ہے رب کولوں معافی منگ لے. سیدہ عائشہ فرماندیاں نے جدو نبی پاک نے اینی گل کیتی ہے عائشہ اگر تیرے کولوں غلطی ہو گئی ہے تے رب کولوں معافی مانگ کے مینوں سچ دس دے. ماں جی فرماندیاں نے میرے کولوں نہیں بولیا گیا، میں کس طرح اپنی صفائی پیش کراں، میں ہے بھی سچی سا ہے بھی حق تے سا، لیکن میرے سر دے تاج نے جڑی گل کر چھوڑی ہے عائشہ اگر تیرے اندر غلطی ہے وے، اگر گناہ ہو گیا ہے، اگر گناہ ہو گیا ہے تے معافی منگ لے. سیدہ عائشہ فرماندیاں نے بڑے حوصلے دے نال میں کھڑی ہوئی ہاں نبی پاک دے سامنے میں عرض کیتا ہے اے سونے محبوب جی میری مثال اونجی ہے جویں سیدنا یعقوب علیہ الصلوۃ والسلام والی مثال سی، جویں او غم دے اندر پریشان سن، انہاں دے بیٹیاں نے دھوکھا دے چھڑیا سیگا. میں بھی اوہی گل کراں گی، میں بھی بے صبری کولوں فائدہ نہیں اٹھاواں گی بلکہ کی کہاں گی فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون. اے میرے سر دے تاج ہے تے میں سچیاں ہے تے سچیاں آسمان وال چہرہ کیتا. اللہ فصبر جمیل، مصیبت آ جائے استعینوا بالصبری والصلاۃ، صبر دے نال ایک مہینہ گزار چھوڑیا ہے لیکن رب نے پھر پھل کیسا عطا کیتا ہے. ماں جی فرماندیاں نے اینی گل کرن دی دیر سی میرے وہم و گمان اندر ہی نہیں سی کہ میرے بارے اس طرح دا معاملہ ہو جانا ہے، صفائی اور طہارت دا معاملہ آ جانا ہے. آسمان تو رب نے وحی دا نزول شروع کیتا ہے، سخت سردی ہے. ماں جی فرماندیاں نے نبی پاک دے اے پیشانی تے پسینہ شروع ہو گیا ہے. میں سمجھ گئی ہاں کہ نبی پاک دے اوپر کوئی نہ کوئی وحی نازل ہونے والی ہے. جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سر چکے آئے رب نے قرآن دی سورہ نور دیاں 18 آیتاں امی عائشہ دی صداقت دا نشان بنا چھڑے آئے. او جمعہ دا خطبہ جزاکم اللہ خیر. محبت سی، جذبات سی، جذبات سی، جذبات سی. اللہ تعالیٰ انہاں دی محبت قبول فرمائے. ماں جی عائشہ صدیقہ دی شان تے عظمت دے اندر 18 آیتاں نازل ہو گئیاں. نبی پاک قرآن پڑھ دے جا رہے نے. عائشہ تینوں مبارک ہوئے. عائشہ دی امی نو کیا ام رومان تینوں مبارک ہوئے، تیری بیٹی پاک نکلی ہے، تیری بیٹی صاف نکلی ہے. عائشہ فرماندیاں نے روندی تے اگے بھی رہی ساں لیکن جدوں اے گل سنی ہے تے میری آنکھاں اگے نالوں بہتیاں ڈل پیاں نے. پیاریو کچھ آنسو خوشی دے ہوندے نے، کوئی غم دے ہوندے نے. حضرت عائشہ فرماندیاں نے مینوں اج تک اینا بھروسہ ہی نہیں سی کہ میری شان، میری طہارت دے اندر، میری صداقت تے میرے بیان دے اوتے اوپر
آسمان تو اللہ قرآن بنا کے نازل فرما دے، او قرآن جڑا ادوں تو لگ کے اج تک ہر مسجد دے اندر پڑھیا جا رہا ہے، ہر مسجد دے اندر قرآن سنیا جا رہا ہے، ہر نماز اندر پڑھیا جا رہا ہے، رمضان دے اندر نماز تراویح اندر بالخصوص قرآن پڑھیا جاندا ہے۔ جدو سورۃ نور پڑھی جاندی ہوئے گی ماں عائشہ تیری عظمت نو سلام ہے، فصبر جمیل، صبر کر کے تے ویکھو اللہ آسمان تو رحمتاں نازل کیویں کردا ہے۔ آخری گل تے بس میرا سلام ہے، او بے رومان ماں کی کہن لگی عائشہ جلدی اٹھ تے اپنے خاوند سونے محمد صلی اللہ علیہ وسلم دا شکریہ ادا کر لے، اٹھ کے شکریہ ادا کر لے۔ ماں جی نے جیڑی گل کیتی ہے گل اخیر کیتی ہے، ماں جی فرماندیاں نے اے میری امی جان، اے میری ماں، میں نبی پاک دا شکریہ پہلے کیویں ادا کراں؟ میں اس رب دا شکریہ ادا کیوں نہ کراں جس رب نے اپنے دامن دے اندر میرے آنسواں دی لاج رکھ کے لپیٹ کے میرے آنسواں نو صاف کر چھڈیا ہے۔ سجدے پہ گئیاں نے، سجدے پہ گئیاں نے، آمن استعینو بالصبر، پہلے مہینہ صبر اندر گزرے آئے، جدو آسمان تو قرآن نازل ہو گیا آمن استعینو بالصبر والصلاۃ، نماز دی حالت دے اندر اللہ دا شکریہ ادا کیتا ہے، رب دی بڑائی بیان کیتی ہے، رب دی بڑائی بیان کرن تو بعد اللہ تیرا شکر ہے ایک مہینہ ایسا گزریا ہے پیاریو، اس تو بڑا دکھ ہور کی ہو سکتا ہے؟ انسان دی عزت ہی نہ رہے، عزت ہی تے سب کچھ ہوندا ہے، سب کچھ مال نہیں ہوندا، دولت نہیں ہوندی، دولت دے پیچھے بھراواں نہ رسن والے ہو، دولت دے پیچھے اپنیاں بہناں دے دروازے چھڈن والے ہو، دولت دے پیچھے ماں پیاں نو چھڈن والے ہو، دولت دے پیچھے اپنے چک والیاں نو چھڈن والے ہو، دولت دے پیچھے اپنے خونی رشتیاں نو خیر آباد کہن والے ہو۔ دولت سب کچھ نہیں ہوندا، سب کچھ ہے انسان دی عزت خیرت، انسان بن کے جیو، حیوان بن کے نہ جیو۔ میرا جسم میری مرضی نہیں، اپنی ماں بہن نو درس دے دے، وہ آئی دا درس پوری دنیا تے لائیو جا رہے ہیں، جڑی بھی میری بہن سنے تسی اپنی اکھاں دے اندر جا کے سناؤ، ماں عائشہ دا صدیقہ دا واقعہ پڑھ کے سنا دے، وہ سونے محبوب صلی اللہ علیہ وسلم دے قرآن نور سامنے رکھ کے سنا دے، وہ اللہ دی قسم میرے سامنے بڑا کچھ اس وقت کھلیا پیا، نبی دا قرآن بیان کراں، سیدہ عائشہ دی اگلی زندگی بیان کراں، سیدہ عائشہ دی وفات بیان کراں، تدفین بیان کراں، لیکن وقت اجازت نہیں دے رہا، میں اتھے ہی اپنی بات نو ختم کرنا چاہنا۔ اگر دکھ آ جائے، مصیبت آ جائے، مصیبتاں کیر لین چار چفیرے تو کم کی کرنا ہے، آمن استعینو بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ پھر پیارے ہو جب دکھ مصیبت اندر صبر کراں گے نا تے صبر کرن والے دے نال کون ہے؟ ان اللہ مع الصابرین۔ دلیل سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی طہارت اور پاکی واسطے ویکھیا کنا صبر کیتا ہے، صبر تے کولوں بے صبری دکھ آ جائے نہ کیا کرو یا دکھ برا ہے، کوئی دکھ نہیں برا ہوندا، دکھ بھی رب والوں ہوندے نے، سکھ بھی رب والوں ہوندے نے۔ اے جڑا دائرے دے اندر ایک نقطہ سی اس تو مراد انسان سی، او انسان نو اے بڑیاں مصیبتاں نے گھیریا ہے، انہاں مصیبتاں دا ڈٹ کے اسی مقابلہ کرنا ہے، ڈٹ کے شیر بن کے غیرت مند بن کے نا، غیرت مند بن جی، اور اے مصیبتاں ہوندیاں نے انسان، او انسان زندگی نہیں کی جیدی زندگی اندر مصیبت نہ آئے، جیدی زندگی اندر مصیبت نہ آئے، کی پتہ لگے گا رب دی پہچان کی ہے، دکھ اندر رب دے نال تعلقات کیویں نے، سکھ اندر کیویں نے۔ اسی تے ساڈی فوت کی ہو جائے نا، فوت کی ہو جائے، اسی تے حافظ صاحب نماز چھڈ دینے ہیں، اینا واہ ویلا کر لگ پنے، ان کے دکھ آیا ہے نا، فوت کی ایک دکھ ہوندا ہے، بہت بڑا دکھ ہوندا ہے، اسی تے نماز چھڈ دینے ہیں۔ تھوڑا شادی دا موقع ہوئے، خوشی دے آیا ہے، غم چوں نکلیا بندہ خوشی آیا، اسی نماز پڑھنی چھڈ دینے ہیں۔ دلہا صاحب پہلی صف دے اندر نظر نہیں آؤ گے، دوجی اندر نہیں آؤ گے، تیجی اندر نہیں، بلکہ محلے دی مسجد دے قریب قریب نظر ہی نہیں آؤ گے۔ حالانکہ شادی کرنا کی ہے، ایمان مکمل ہو جاتا ہے، ادھا ایمان ہے، لیکن ساڈے نوجوان شادیاں کرا کے ایمان برباد کر بیندے نے۔ پہلی رات ہوئے
کہ نہیں پہلی رات سارے مہمان آئے نے انہاں چ بیٹھا سالیاں چ بیٹھا میں سہریاں چ بیٹھا اتھوں مہمان آئے دوست آئے نے دعوتاں نہیں دکھ دے اندر سکھ دے اندر سونے رب دے کولوں مدد طلب کرنی ہے تے نہ دکھ چ رب نو بھلانا ہے نہ سکھ چ بھلانا ہے ویکھ لیا جے اے آن والے مہمان فقیر شباز دا آج دا درس انشاءاللہ الرحمن اگر تسی اے دو گلاں پلے بن لو گے دنیا دی کوئی بھی مصیبت ہوئے گی کوئی بھی پریشانی ہوئے گی اللہ ہر پریشانی تے دکھ نو اپنی رحمت دے نال انشاءاللہ دور کر کے اللہ تواڈے سارے تے اپنی رحمت فرمائے گا آخر دعوانا الحمدللہ رب العالمین